لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، جانور پیدا کیے تیری رضا کے واسطے، سرسبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے، یہ سورج اور چاند تیری رضا کے واسطے، یہ سارا جہان تیرے لیے اور تو خدا کے واسطے۔ اللہ پاک دے گھر دی صفائی تو کر، اللہ پاک دے گھر دے جھاڑو تو دے۔ اللہ پاک فرماندے نے میں تیرے نامہ اعمال تے موجودہ گناہاں وچ جھاڑو میں پھیر دیاں گا۔ وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتہ پاواں مدینے دیاں، او کی دساں میں مدینے دکی کی سونا، گر گر سونا تے جیری سونا، دل کھچدا وانگ مشوکاں دے بیڑاں بکریاں گاواں مدینے دیاں، او سلام آکھاں انہاں گلیاں نو جنہ چومیاں سونے دی تلیاں نو، او احمد نو ایویں نی بھول سکدا، او تھاواں مکے مدینے دیاں، اے شربت سندل کیس کم دائی، پانی پین والا تے زمزم دائی، مکے وچ جا کے پانی پیواں نالے کھجورا کھاواں مدینے دیاں، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دتا ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، آیا پورے جہاں دا چن بن کے جدی وچ بائبل تے پیش گوئی ہوئی سی۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سوہنے تے درود پڑھ پڑھ کے اپنے آقا تے یارو، پڑھ پڑھ کے درود اپنے آقا تے یارو، اپنے دکھاں دی دعا کر دے پیاں، سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں، بلال آکھے آسی اگ تے بلکے، خبیب آکھے آسی سولی تے چڑھ کے، حسین آکھے آسی کربل چے کٹ کے، کیتے جو وعدے وفا کر دے پیاں، سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تجمیدات، تسبیحات، تحلیلات
اکائی تنہائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور ذو العرش المجید، جس دی ذات صفالات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلا ہے ابد تک کلا رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی باہر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے لیے صاحب اور ساتھیو، آج دے اس خطبہ جمعہ دے اندر اس ہادی کائنات امام کائنات علیہ السلام دی سیرت اور عظمت دا تذکرہ کرنا چاہواں گا، جدے آن دی وجہ تو جو بڑے بڑے رہزن سی اور رہبر بن گئے، انہاں دے آن دی وجہ تو جو چور سی ڈاکو سی اور قوم دے محافظ بن گئے، انہاں دے آن دی وجہ تو لکھاں دے پجاری ایک رب تعالیٰ دے پجاری بن گئے، انہاں دے آن دی وجہ تو جڑے شرک دی دلدل دے اندر پھسے ہوئے سی، خرافات رسوامات دے جال چے پھسے ہوئے سی، میرے نبی نے آ کر جدوں میرے پیارے نبی اس دنیا دی اندر جلوہ گروہ ہوئے، میرے نبی نے آ کر شرک دی دلدل چو کٹ دیتا، خرافات رسوامات دے جال چو کٹ کر ایک ہی سبق دیتا ہے سانو پوری کائنات نو کہ عبادت اللہ دی ہونی چاہیے، امامت مصطفیٰ دی ہونی چاہیے، اس تو علاوہ کسی اور دی عبادت جائز نہیں۔ اس وجہ تو میں تواڈے سامنے قرآن مجید چوتھا پارہ وچوں تساں حباب دے سامنے ایک آیت پڑھی ہے، لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق اللہ پاک نے فرمایا البتہ تحقیق میں مومنہ تے احسان کر دیتا ہے، وہ احسان کڈا وڈا ہے مومنین تے اللہ پاک نے کیتا ہے، آخر وہ کڈا وڈا احسان ہے، وہ اللہ پاک نے سڑتے کیتا ہے، اس احسان دا ذکر اللہ پاک نے پہلے عالم ارواح چ کیتا ہے، جتھے صرف انبیاء علیہ السلام نو بلا کر انبیاء علیہ السلام نو ایک وعدہ لیا، اے میرے انبیاء علیہ السلام ایک آن والا آ جائے، جدوں آ جائے تو تساں کی کرنا ہے، آؤ ذرا اللہ پاک دا قرآن سماعت فرماؤ۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقَرَّرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقَرَّرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ لوٹ لو بندے اور رحمت رب دی ندی اللہ دے کرم دی جڑی ہوئی ہے، جڑا قرآن سن کے بھی سبحان اللہ نہ بولے سمجھو دے دل دی وائرنگ سڑی ہوئی ہے۔ اللہ پاک فرماندے نے اے میرے انبیاء علیہ السلام، اے میرے آدم علیہ السلام، اے میرے نوح علیہ السلام، اے میرے موسیٰ علیہ السلام، اے میرے عیسیٰ علیہ السلام، اے میرے ابراہیم علیہ السلام، اے میرے اسماعیل علیہ السلام، اے میرے شعیب علیہ السلام، اور اے میرے تمام انبیاء علیہ السلام، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، اے میرے انبیاء علیہ السلام میں رب آج تو ایک وعدہ لینا چاہنا، گل عالم ارواح دی ہو رہی ہے۔ دیکھو دوستو، کسے دی سیرت دا آغاز اس دے بچپن تو ہویا کردا ہے، اس دی سیرت دا آغاز اس دے فوت ہون تو بعد ہویا کردا ہے۔ کسے جننے بھی ادیب آئے، جننے بھی خطیب آئے، جننے بھی مقرر آئے، جننے بھی واز آئے، جننے بھی سنادہ والے آئے، جننے بھی شکلاں والے آئے، جتنے بھی ڈپلومیا والے آئے، جتنے بھی مقرر آئے، ہر ایک دی سیرت دا آغاز اس دے بچپن تو ہویا کردا ہے، اس دی سیرت دا اختتام اس دے فوت ہون تو ہویا کردا ہے۔ جہانہ دے پیر دیواری
آئی, بدر منیر دی واری آئی, شیما دے ویر دی واری آئی, بدر منیر دی واری آئی. اللہ پاک نے میرے نبی دی سیرت دا آغاز بچپن چ نہیں کیتا بلکہ سیرت دا آغاز عالم ارواح چ کیتا ہے. آپ علیہ السلام دی شان اور عظمت دی انتہا میدان محشر چ ہوئے گی. میرے مصطفیٰ دی سیرت دا آغاز ہو رہا ہے. اللہ پاک نے عالم ارواح چ سیرت کانفرنس کی تھی جتھے صرف انبیاء علیہ السلام نو بلایا ہے. شان مصطفیٰ دا جلسہ ہے, مقرر عرش والا خود خدا ہے, باقی تمام انبیاء علیہ السلام سنن والے نے, صرف انبیاء علیہ السلام نے, دوجا بندہ کوئی نہیں. اللہ پاک نے کانفرنس کی تھی ہے, سیرت مصطفیٰ, شان مصطفیٰ, عظمت مصطفیٰ کانفرنس ہوئی. اللہ پاک فرماندے نے اے میرے انبیاء علیہ السلام, اگر میں ایک آن والا آ جائے, اگر میں ایک نبی بھیج دیواں, تہاڈی نبوت دیواں, تانوں میں شریعت دیواں, تہاڈی نبوت دے سکے چل دے ہون, تہاڈی شریعت دے سکے چلتے ہون, شریعت دی موہراں چل دیاں ہون, تے ثم جاءکم رسول, ایک آن والا آ جائے, بدر منیر آ جائے, شمس الضحیٰ آ جائے, مصدر مہر وفا آ جائے, سرچ چشمہ صبر و ضوا آ جائے, منبع رشد و ہدا آ جائے, والی بتا آ جائے, شیما دا ویر آ جائے, بدر منیر آ جائے, تساں کی کرنا لا تؤمنن بہ ولا تنصرن, اس تے ضرور ایمان لے آنا ہے. انہیں پہلیاں دی تصدیق کرے گا تو سانوں بھی دی تصدیق کرنا ہوئے گی. لا تؤمنن بہ, اس تے ایمان ضرور لے آنا ہوئے گا. پھر اللہ پاک فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم لا تؤمنن بہ ولا تنصرن, تسی انہاں تے ضرور ایمان لے آنا ہے اور انہاں دی مدد بھی کرنی ہے. اپنی نبوت دے سکے نہیں چلانے, اپنی شریعت یا مہراں نہیں چلانیاں, اپنی دین نہیں چلانا. اللہ پاک فرماندے نے تسی اپنی نبوت اور شریعت چھڈ کے آمنہ دے لال دا تابعدار بن جانا ہے. اے بنگلے دے رہن والے ہو, می پڑھ دے بنگلے دے رہن والے ہو, اردا گرد تو آن والے ہو, قرآن و سنت دے پروانے ہو, اگر نبی دے آ جان تو بعد جناب آدم علیہ السلام دی نبوت نہیں چل سکتی, جناب نوح علیہ السلام دی نبوت نہیں چل سکتی, جناب موسیٰ اور جناب عیسیٰ دی شریعت نہیں چل سکتی, جناب اگر کسی بھی تمام انبیاء علیہ السلام دی نبوت اور شریعت نہیں چل سکتی, اور پھر منو بھی دسو نا نبی دے آ جان تو بعد پھر آئی دے امام دی فقہ کدھاں چل سکتی ہے. اے اقرار ہون لگا, سنو کالا اقررتم, کیا تسی اقرار کر دے ہو, کالا اقررتم, کیا تسی اقرار کر دے ہو اپنی نبوت چھڑو گے, اپنی شریعت چھڑو گے. انبیاء نے اگوں کی فرمایا کالا اقررتم واخذتم علی ذالکم اسری, مینوں اج پختہ وعدہ دو کہ نبی دے آ جان تو بعد تسی اپنی نبوتاں اور شریعتاں چھڈو گے. جدوں نبی آ جائے سارے انبیاء دی نبوتاں شریعتاں چھڑ دین, پھر کسے بھی شریعت اور نبوت نہیں چل سکتی, پھر آج دے امام دی فقہ اتھے کدھاں چل سکتی ہے. دوستو جتے نبی موجود ہوئے, نبی آ جائے اتھے انبیاء چے امامت نہیں چل سکتی. جتے نبی حاضر و ناظر موجود ہوئے اتھے آج دے مولوی دی امامت بھی اتھے چل سکتی, بولو یار چل سکتی نہیں چل سکتی. انبیاء نے اگوں کی فرمایا کالو اقررنا, اللہ جی اسی اقرار کیتا ہے, اسی وعدہ کر لیا ہے. قال فاشہدوا وانا معکم من الشاہدین, دیکھو ان وعدہ ہون لگا ہے. اگوں اللہ پاک نے کی فرمایا ہے, اللہ پاک فرماندے نے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. اللہ پاک فرماندے نے جو اس وعدے تو پھر گیا اور لوگ فاسقین وچوں ہون گے. جو بھی پھر گیا دیکھ لو پھر اللہ پاک نے وعدے دی تکمیل کتھوں کیتی ہے. اقصی دی مسجد 1,24,000 انبیاء اکرام موجود نے, انبیاء موجود نے, تمام انبیاء موجود نے. اذان ہو جاندی ہے, تکبیر ہو جاندی ہے, اللہ اکبر, اذان ہو گئی, تکبیر ہو گئی. ہن اوتھے جناب آدم صفی اللہ بھی موجود نے, جناب نوح نجی اللہ بھی موجود نے, جناب عیسیٰ کلیم اللہ بھی موجود نے, جناب عیسیٰ روح اللہ بھی
موجود نے, جناب موسیٰ کلیم اللہ بھی موجود نے, جناب ابراہیم خلیل اللہ بھی موجود نے, جناب اسماعیل ذبیح اللہ بھی موجود نے. میں قربان جاواں اوتھے سارے انبیاء موجود نے, لیکن مصلی تے کھڑے کون ہوئے نے؟ آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مصلی تے کھڑے ہوئے نے. جناب آدم کھڑے نہیں ہوئے. جتھے میرے نبی پاک علیہ السلام موجود ہون, کسے بھی انبیاء چا جرت نہیں, نبی چا جرت نہیں کہ مصلی تے کھڑا ہو جائے. جناب آدم کھڑے نہیں ہوئے, جناب موسیٰ کھڑے نہیں ہوئے, جناب ابراہیم کھڑے نہیں ہوئے, جناب عیسیٰ علیہ السلام کھڑے نہیں ہوئے. ہن مصلی تے کون کھڑے نے؟ آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھڑے نے. اور عرض کیتی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے, سواری لئی در تے براق آ گیا ہے, واگاں پھڑن نو در تے غلام آ گیا ہے. جا اقصا چ پہنچے محمد پیارے, کھڑے سن انتظاری جسارے نبی, تاں جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. اللہ پاک نے دیکھنا سی کیڑا کیڑا بندہ اپنے وعدے تو پکا ہے, اپنے وعدے تے پکا ہے, کیڑا نبی اپنے وعدے تے پکا ہے. دنیا دے لوگوں اللہ پاک نے کانفرنس کیتی ہے, اہل حدیث دا کیتا ہے. میرے مصطفیٰ دی شان میں نہیں بیان کر سکتا, میرے کوئی جماعت دا خطیب ادیب نہیں بیان کر سکتا, کوئی علامہ مقرر نہیں بیان کر سکتا, کوئی بیان نہیں کر سکتا. مزہ تے تائیں سیرت مصطفیٰ ہوئے, شان مصطفیٰ ہوئے, خدا عرش والا خدا مقرر خود ہوئے. جہانہ دے پیر علیہ السلام جو دنیا تے آئے نہیں, مگر عظمت پہلے ہی بیان ہو رہی ہے. جناب ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنا لیا, پایا ہی تکمیل تک پہنچ گیا. عرش تو آواز آندی ہے خلیل منگو اج کی مانگ دینے. جناب ابراہیم علیہ السلام فرمان دینے اللہ میں ایک کی گل کرن لگا ماں, اے میں گھر تے بنا لیا, مینوں اے دا خطیب ادا کر دیو تسی. مسجد جڈی وڈی کیوں نہ ہوئے, مسجد خطیب نہیں آباد ہوندی ہے, مسجد آباد ہوندی ہے تے قاری القرآن نہیں ہوندی ہے, مسجد آباد ہوندی ہے تے نمازیاں نال ہی ہوندی ہے, مسجد آباد ہوندی ہے تے حافظ قرآن نہیں ہوندی ہے. مسجد کئی کم عقل اج کل کہندے نے مسجد چودراہانا آباد ہوندی ہے. نانا میرے بھائی, مسجد چودراہانا نہیں آباد ہوندی, مسجد آباد ہوندی ہے تے نمازیاں نال ہوندی ہے. نا میں تینوں ایک واقعہ سناواں. سیالکوٹ دے قاضی نذیر صاحب رحمت اللہ علیہ گزرے نے. کیسے وہ اللہ دے بندے سن, کئیاں ہی ملاں دے فیکٹری سن, پر رات نو آ کے 12 بجے تو بعد مسجد دیاں لٹریناں صاف کردے سن. انہاں دے فوت ہون تو بعد انہاں دے خادم نے, مسجد دے خادم نے مسجد گل سنائی کہ حاجی صاحب جدوں رات 12 بجے دے بعد آ کے لٹرینہ صاف کردے سن. میں بڑا پریشان سی کہ مسجد دیاں چابیاں کد کون ہیں, مسجد دیاں چابیاں کد کون ہیں, کیڑا بندہ آ کے مسجد لٹرینہ صاف کر کے چلا جاندا ہے. میں ایک دن سین دے اندر 4 پئی بچھا لی, لائٹ بند کر لی, میں مسجد دے اندر میں کہا ویکھاں تے صحیح مسجد اندر کیڑا ہوندا ہے. اور تھوڑی دیر بعد حاجی صاحب نے باڑ گیٹ والی لائٹ چلا کے مسجد دیاں کے لٹرینہ صاف کرنیاں شروع کر دتیاں نے. میں کہ حاجی صاحب یہ کی کرنے جے؟ حاجی صاحب کہندے نے میں ایک ریڑی تے فروٹ بیچن والا آدمی سا, مینوں اللہ پاک نے ریڑی تو رکھا کروڑاں دا مالک بنا دیتا ہے. کادے واسطے تو بنایا ہے؟ مسجد لٹرینہ صاف کرنے واسطے بنایا ہے. اے مسجد اللہ پاک دا گھر ہے. اللہ پہ میں بات گارنٹی نہ کہنا, جیڑا اللہ پاک دے گھر دی دیکھ بھال کردا ہے, اللہ پاک او دے گھر دی دیکھ بھال کردے نے. اللہ پاک دے گھر دی صفائی تو کر, اللہ پاک دے گھر دے جھاڑو تو دے. اللہ پاک فرماندے نے میں تیرے نامہ اعمال تے موجودہ گناہاں چ جھاڑو میں پھیر دیاں گا. مسجد دی صفائی کرنا بڑا اونچا عمل ہے. نا میں گل کر رہا سا, جناب ابراہیم علیہ السلام نے ایک خطیب منگیا. پہلا خطیب تے حضرت ابراہیم علیہ السلام پتہ کی فرماندے نے, ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ انک انت العزیز الحکیم. اور اگوں کی آواز آندی ہے, یسبح للہ ما فی السماوات وما فی الارض العزیز الحکیم. یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم. اللہ پاک نو عزیز الحکیم کیا ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے کیا ہے؟ حکمت والا ہے. یا اللہ تو بڑیاں ہی حکمتاں والا ہے, یا اللہ تو غالب ہے. اللہ پاک نے اپنا
تعارف کرایا کون عزیز الحکیم ہے جو زمینہ اور آسمانہ دا مالک ہے تمام تسبیحات و ذلیل ہے عزیز الحکیم کون ہے والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا تسی حضرت ابراہیم علیہ السلام نے دعا کیتی تے دعا قبول ہو گئی دعاواں کیتیاں پھر قبولیت دا وقت کیڑا سی جناب اسماعیل اسلام دی گردن تے چھڑی رکھی ہے جناب اسماعیل اسلام دی گردن جو چھڑی رکھی اے چھڑی کیا چل دی کیوں نہیں چھڑی کہندی ہے میں خلیل تیری مننا یا رب ذوالجلال دی مننا خلیل میں تیری مننا یا رب ذوالجلال دی مننا حضرت ابراہیم علیہ السلام کہندے نے یا اللہ کیوں منع کیتا ہی کیا آپ ہی دے کیا سی ایک خطیب دا ایک نبی دا بھیج دے ایک نبی بھیج دے اللہ انتخاب کر دے ایک نبی دا پھر میں حضرت اسماعیل علیہ السلام دی آل چوئی آمنہ دل علیہ السلام نو پیجنا ہے آقا علیہ السلام پھر آئے تے حضرت اسماعیل علیہ السلام دی پشت وچوں پیدا ہوئے نے میرے مصطفیٰ جدوں پھر آئے تھے حضرت اسماعیل علیہ السلام دی آل وچوں ہی آئے نے سبحان اللہ نبی پاک علیہ السلام نے دو دعاواں کیتیاں نبی علیہ السلام نے دو دعاواں کیتیاں نے ایک زمزم والا منگیا ایک حوض کوثر والا منگیا دنیا چے زمزم ہوئے اور آخرت چے حوض کوثر ہوئے کو سبحان اللہ یار دنیا چے زمزم پیو جنہ مرضی پیو اگر بھوک لگی ہوئے تو زمزم پیو بھوک دا پتہ ہی نہیں چلتا بھوک مٹ جاندی ہے اللہ سانو سارے نو پلائے کہہ دیو آمین اللہ سانو سارے نو مکہ بھی دکھائے اور مدینہ بھی دکھائے کہہ دیو آمین قاری صاحب گئے نے بیت اللہ دی زیارتاں پہ کر دینے اللہ سانو بھی دی بیت اللہ دی زیارت نصیب فرمائے کہہ دیو آمین اللہ مانن نو جی کر دائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں میرا پاکستان اندر میری جند جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارت پاوا مدینے دیاں او کی دسا میں مدینے دکی کی سونا گر گر سونا تے جیری سونا دل کھچدا وانگ مشوکاں دے بیڑاں بکریاں گاواں مدینے دیاں او سلام آقا اونا گلیاں نو جنہ چومیاں سونے دی تلیاں نو او احمد نو ایویں نہیں پل سکدا او تھاواں مکے مدینے دیاں اے شربت سندل کیس کم دائی پانی پین والا تے زمزم دائی مکے ویچ جا کے پانی پیواں نالے کھجورا کھاواں مدینے دیاں اللہ پاک اپنی رحمت سانو چھتی لے آجے ہوتے کہہ دیو آمین کئی کدے خزانے جے کمی کوئی نہیں کئی لوگ کہندے نے اوتھے پیسے لا کے جا جاندا ہے میں کہنا نانا میرے بھائی اوتھے پیسے لا کے نہیں جا جاندا اوتھے اللہ پاک دی رحمت نہ جا جاندا ہے اللہ پاک سانو چھتی لے آجے کہہ دیو آمین اس لیے میں کہنا چاہنا لوگوں مکہ بھی عظمتاں والا ہے جنہ دے خطیب محمد الرسول صلی اللہ علیہ وسلم نے منگن والے جنک دعاواں کرن والے جناب خلیل علیہ السلام نے کارنو بلان والے جناب خلیل علیہ السلام نے حضرت گارہ پکران والے جناب اسماعیل علیہ السلام نے اور منگن کی رہے نے جناب محمد الرسول صلی اللہ علیہ وسلم نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے نہیں آئے تے انتظامات پہلے ہی ہو رہے نے ایک بھی نبی ہے ایدہ نام کی ہے ایدہ نام جناب اسماعیل علیہ السلام نے ایک ہی فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقٌ لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے اے میری قوم ایک میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک نبی آئے گا پہلوਆਂ دی تصدیق کرے گا اس دا نام احمد ہوئے گا احمد کنوں کیا جاندا ہے جڑا سارے جگ تو ود کے اللہ پاک دی تعریف کرے جڑا سارے جگ تو ود کے اللہ پاک دی تعریف کرے انہوں عربی دے اندر احمد کیا جاندا ہے جنہ دے آن دیاں دعاواں جناب ابراہیم علیہ السلام نے کیتیاں جنہ دے آن دیاں گلاں اپنی قوم نو دسیاں جناب عیسیٰ علیہ السلام نے دسیاں پھر وقت آیا اللہ
پاک فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی امی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات یحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم والذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون۔ اللہ تیرا قرآن بڑا میٹھا ہے، جس دے سینے تے نازل کیتا ہے اس دے رو دے تے اپنی کروڑا رحمتہ نازل فرما، کہہ دیو آمین۔ فرمایا او نبی آن گے انہاں دے آن دی بشارتاں تورات چ نے، انجیل چ، اوتھے کی بشارتاں نے۔ اے نبی آن گے اے بازاراں دے اندر شور و گل نہیں کرن گے، اے نبی آن گے اے گانے بجانے تو نفرت کرن گے، اے نبی آن گے اے گانے بجانے تو نفرت کرن گے، اے نبی آن گے صدقہ نہیں کھان گے، اے نبی آن گے تحفے نو قبول کرن گے، اے نبی آن گے انہاں دا نام احمد ہوئے گا، اے نبی آن گے انہاں دا نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرا دل کردا میں تینوں ایک شعر اور نہ سنا دیواں، ایڈوانس چ سبحان اللہ چاہیے ہے۔ مدینے دی مٹی دوائی تو ودے، سونے دی غلامی شائی تو ودے، اسی لڈواں شڈواں دے گٹی شوقین ہاں، میرے مدنی دا نا ہی مٹھائی تو ودے۔ او نبی کم کی کرن گے؟ فرمایا یامروہم بالمعروف وینہاہم عن المنکر، نبی نے کی دعوت دیں گے، برائی تو منع کرن گے، ویحل لہم طیبات یضع عنہم اسرہم والاغلال التی کانت علیہم، شرک کر کر کے جو تیرے سر گناواں دیاں گٹھڑیاں بن چکیاں نے، دودھ دیاں سبیلاں لا لا کر، غیر اللہ دی قبراں پوج پوج کر، جو تیرے سر تے گناواں دیاں گٹھڑیاں بن چکیاں نے، او نبی شرک دے بوجھ اتارن آن گے، او نبی شرک دے بوجھ اتارن آن گے، اپنے اور اگیار دے دلاں چ محبت پان آن گے، خرافات دے بوجھ اتارن آن گے، اپنے اور اگیار دے دلاں چ محبت پان آن گے، جہنم دے راستے تو اتارن آن گے، جنت دے راستے تے ڈالن آن گے، ہو دے کوثر دا پانی پلان آن گے۔ اجے او نبی نہیں آئے مگر دماں پہلے ہی مچ گئیاں نے، شان پہلے ہی بیان ہو رہی ہے۔ اللہ پاک فرماندے اے مومنین لقد من اللہ علی المؤمنین، میں اس بنجر اور خوش زمین تے آمنہ دل علیہ السلام نو پیج دیتا ہے، تے میں مومنین تے احسان کر دیتا ہے۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، آیا پورے جہاں دا چن بن کے، جدی وچ بائبل تے پیش گوئی ہوئی سی، سمسام اس زمین نو بھاگ لگے، جدی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ لقد من اللہ علی المؤمنین، میں مومنین تے احسان کر دیتا ہے۔ یا اللہ اکھاں عطا کیتیاں نے، کڈا وڈا احسان ہے۔ یا اللہ بولن واسطے زبان عطا کیتی ہے، کڈی وڈی نعمت ہے۔ یا اللہ ہاتھ عطا کیتے نے، کڈی وڈی نعمت ہے۔ یا اللہ پیر عطا کیتے نے، کڈی وڈی نعمت ہے۔ اللہ پاک کی فرماندے نے نہیں نہیں ہے نعمتاں تے ایک طرف جیری میں نعمت دیتی ہو کیڑی ہے؟ اللہ پاک فرماندے نے وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ إِلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُجْرَةٍ مِّنَ النَّارِ فَانْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ او کری نعمت ہے، فرمایا تسی آپس چ دشمن سی، میرے مصطفیٰ نے آ کر تانوں جہنم دے کنارے تو بچا کر جنت دے راستے تے لگا دیتا۔ کائنات دیاں تمام نعمتاں مل جان پر نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اہل حدیث دا عقیدہ ہے، اہل حدیث دا مسلک ہے، تمام نعمتاں مل جان پر نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکدیاں۔ نعمت ہی بڑی وڈی اونچی ہے۔
ਤਾਰਿਆਂ ਦੇ ਹਿੱਲਦੇ ਹੀ ਚਰਾਗ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਮੋਇਆਂ ਦੇ ਪੱਕੇ ਹੋਏ ਬਾਗ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਅੰਬ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਅਨਾਰ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਕੇਲਾ ਹਰੀ ਛਾਲ ਦਾ ਤਿਆਰ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਖਾਸ ਉੱਤੇ ਪੈਂਦੀ ਹੈ ਤਰੇਲ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਰਾਤ ਦੀਆਂ ਰਾਨੀਆਂ ਤਰੇਲ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਪੁੱਜੀ ਹੋਈ ਮੱਛੀ ਦੀ ਮਹਿਮਾਨੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਸਦਾ ਰਹਿਣ ਵਾਲੀ ਆ ਜਵਾਨੀ तेरे वास्ते, और की नहीं कीता रब ने कबूल तेरे वास्ते, आमना दा लाल जिया रसूल तेरे वास्ते। अल्लाह पाक दा कुरान इरशाद फरमा रहा है, लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन, जानवर पैदा किए तेरी रज़ा के वास्ते, सरसब्ज़ खेतियाँ पैदा की तेरी गज़ा के वास्ते, ये सूरज और चांद तेरी रज़ा के वास्ते, ये सारा जहान तेरे लिए और तू खुदा के वास्ते। अल्लाह पाक दा कुरान इरशाद फरमा रहा है, कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। और जिस दिया सिफता कुरान करे अरशां दा रब रहमान करे, और जिस दिया सिफता कुरान करे कालू बला सोहने दे लई जन्नत बनी हुबदार लई, दोज़ख बनी गद्दार लई। गद्दार जेड़ा यार दा है, जेरा ना बोले यार गद्दार दा है, ना कम दा है ना कार दा है, एवें टकरा मार दा है। आजा नबी दे वल तू मन ला गल मेरी तू, मैं सदके खिजर सरकार दे सब कुछ नबी तो वार दे। कुरान वर्गी किताब कोई नहीं, रहमतां दा हिसाब कोई नहीं, अहमद सारा जहान सोना पर अरबी चंद दा जवाब कोई नहीं। असी चमन चमन पुल वेखे ने, महवज दे हसीन गुल वेखे ने, असी तारा तारा वेख लिया, सूरज दा लश्कारा वेख लिया, असा हिंद सिंध पंजाब भी डिठा है, असा सूरज चांद भी डिठा है। गल कीते बाज ना रहने आ, खा कसम खुदा दी कहने आ, किते दिल सकदा टिक भी नहीं सरकार जिया ते एक भी नहीं। और जिस दियां सिफतां कुरान करे अरशां दा रब रहमान करे, मैं क्यों ना उस दियां बातां करा, मैं ते रज रज सोने दियां नातां परा। अल्लाह पाक फरमांदे ने, लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन, मैं मोमिनीन ते एहसान कर दिता है। जदों हज़रत हलीमा आका अलैहिस्सलाम नूं लैन आईयां ने, जदों दाइयां सारियां आका अलैहिस्सलाम नूं लैन आईयां ने, दूसरी दाइयां छड्ड के बच्चे मक्के दे अमीरां दे बच्चों नूं लै गईयां ने, आका अलैहिस्सलाम नूं यतीम समझ के छड्ड गईयां ने, आका अलैहिस्सलाम नूं यतीम समझ के छड्ड गईयां ने। पता है जेड़ा बच्चा यतीम हो जाए उन्होंने अपने भी कोल नहीं बिठांदे, उन्होंने ते अपने ही ठोकरा मार देने। अल्लाह ताला सानू सारियां नू यतीमां नाल प्यार करना नसीब फरमाए, कह दिओ आमीन। जदों हज़रत हलीमा आईयां ने, ऊँटनी आंदे होया आहिस्ता आहिस्ता आंदी है, जांदे होया तेज़ गाम बन जाती है। ते नाल दियां सहेलियां कहंदियां ने, नी हलीमा सवारी बदल लियो। कहन लगी सवारी तो होई आ पर सवार बदल गया। मेरे मुस्तफा छड़ कर चलिया गई, जिन्हां दा अज तक किसी नूं नाम पता ही नहीं, जड़ियां दाइयां छड़ के गई ने मेरे आका अलैहिस्सलाम नूं, उन्हां दा नाम किसी नूं पता? तुहानूं पता किसी नूं? दसो यार, नहीं पता, अज तक नहीं पता। पर जरी यतीम नूं लैके चली गई है, अल्लाह ने क़यामत तक हलीमा हलीमा ही करा दी है। अज गली दे छोटे दे बच्चे नूं भी पुछो ना, आका अलैहिस्सलाम दी दाई दा की नाम सी, वह भी दसेगा कि आका अलैहिस्सलाम दी दाई दा नाम हलीमा सी रज़ी अल्लाह ताला। सईना हलीमा अपने खावन नूं कहंदी है, ऐ अल्लाह वाले एक ही बच्चा रह गया। वो की कहंदा, खाली हथ की जाना, ओनू ही नाल लै चलदे हां। सईना हलीमा कहंदी, ओ कि ओहदे घर वाले की देणगे? कहंदे कोई गल नहीं। सईना हलीमा जदों आका अलैहिस्सलाम नूं लैन गई, अख च आंसू आ गए। पता की कहंदियां ने, जदों सोहने नूं लैके हलीमा टुरी, दिल ते हथ रख के सोहने दी मां आखदी है, नी हलीमा तू लै जाई मेरे लाल नूं, एक पल दी पल मैनू खड़ा लैन दे, इड्डे हासे दा बदला उतारन लई हार हिंजवां दा मैनू बना लैन दे। नी हलीमा तू आंदी ते जामदी रही, सोने दा मुखरा दिखावदी रही। लैकर चल पईयां। जेड़ी ऊँटनी आंदिया वक्त आहिस्ता आहिस्ता कदम चुकती सी, जांदिया वक्त तेज़ गाम बन जाती है। ते जांदिया वक्त हजे ते नबी दी जात इस ऊँटनी ते सवार होई सी।
جس سیدنا صدیق اکبر دے کندھیاں چے آقا علیہ السلام سوار ہوئے نے او دی عظمت دے کیا کہنا ہے اس کلے نو تحریک آندن حق باطل وچ تفریق آندن اونوں اپنے وچ شفیق آندن دشمن دے لئی مجنیق آندن آقا دے بہو تلیق آندن آقا دے بہو تلیق آندن صحابہ دا تلیق آندن گفتار دے وچ نستا علیق آندن تو حسنین مزید کی پوچھنا ہے اونوں ابو بکر آندن صدیق آندن اگوں دائیاں کہندیاں نے علیمہ سواری بدلیو کے او کہندی نہیں سواری وہی ہے پر سوار بدل گیا اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھولتے ہزاراں کلیاں مسکرا پیاں بڑی خوش بقت سی او ڈاچی سواری کملی والے دی نبی ہاتھ پہ رکھیا تے مہاراں مسکرا پیاں پھر میں کیوں نہ کہہ دے ماں ازل تو سکدایا سن جرا قربت دی لذت نو نبی قدم رکھیا تے گاراں مسکرا پیاں کھرے سن منتظر سارے نبی اقصا دی مسجد وچ امام الانبیاء آئے کتارا مسکرا پیاں دائیاں سیدہ حلیمہ نو کہندیاں نے نکیری دنیا دی دولت چھپائی جانی ہے کانوں انی تیز ڈاچی نو دورائی جانی ہے سیدہ حلیمہ کہندیاں نے نی جنوں چھڑ آئیاں سو یتیم جان کے میں تے لب لیا دلان دا حکیم جان کے اس حکیم نو میں ڈاچی تے بٹھائی جانیاں ٹائیوں ایڈی تیز ڈاچی نو دورائی جانیاں جیدی کوئی نہ مثال بے مثال لبیاں منو آمنہ دی گودی وچوں لال لبیا اس لال نو میں گودی وچ بٹھائی جانیاں تائیوں ایڈی تیز ڈاچی نو دورائی جانیاں جس بستی جے میرے مصطفیٰ گئے اس بستی دی بکریاں دے تھنا چو دودھ ملدا ہی نہیں حضرت حلیمہ دے کروں دودھ ختم ہوتا ہی نہیں کوس بال ہر ایک قرآن جیدہ ہر ایک لفظ میرے پاک محمد دی عظمت بیان کر رہا ہے آنا میرے والد صاحب کہندے نے ایک شعر پڑھنا اور آؤ نا میں تانوں بخاری انہوں بڑا پسند ہے میں جتھے تقریر کر جانا کہندے وہ شعر لازمی پڑھیا کر آؤ نا میں تانوں ایک بخاری پاک دی سناواں ایک بی بی آندی ہے آقا علیہ السلام دے کول آ کے کہن لگی ہے آقا جی میں ایک تحفہ دینا چاہنی ہاں آقا جی میں ایک تحفہ دینا چاہنی ہاں میرے آقا علیہ السلام نے چادر تحفے اندر دیتی ہے میرے آقا علیہ السلام دے یاراں دا ادھا ہی مجمع لگا ہویا ہے تے میرے آقا علیہ السلام نے چادر زیب تن فرما لی ہے تے میرے آقا علیہ السلام دے یاراں دا وچوں ایک یار حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی فرماندے نے سونیا چادر بڑی پھب رہی ہے تھوڑی دیر بعد پھر کہنا چادر بڑی پھب رہی ہے میں جی کہاں حاجی صاحب گھڑی بڑی سونی لائی ہے یا ٹوپی بڑی سونی پائی ہے دا کی مطلب ہے ایسا مانگ نہیں رہا مثال دے رہے ہیں یہ دا کی مطلب ہے مینوں چاہی دیئے تال منگنے ہیں نہیں میں تانوں مثال دے رہے ہیں آقا علیہ السلام نو سمجھ گئے اور چادر لا کے اپنے یار دے حوالے کر دیتی تے بابا الفت تیرے شہر فیصلہ آباد دی معروف شخصیت پتہ کی فرماندے نے سنو کن لا کے عورت سی ایک آئی بطور تحفہ چادر سیو لے آئی لیا کے چادر میرے سوہنے نو بھڑائی میرے آقا زیب تن فرمائی مرید ایک بیٹھا ہویا سی اگے کہن لگا چادر بڑی سونی لگے میرے آقا اس ویلے چادر اتاری مرید اپنے دی چاہ نظر گزاری ذرا مسکرا کے او بات سنائی جتے نو چنگی لگ دی تے توں لے جا بائی تیرا دل چادر نو ترسے نہ یارا اسی ادھا ہی کر لوانگے گزارا مزمل مدثر بشیر و نذیر اسی ہاں مرید او دے او ساڈا پیر مزمل مدثر بشیر و نذیر اسی ہاں مرید او دے او ساڈا پیر بہتے پیراں والے ویرو پڑھاؤ کوئی پیر انجدہ ہے تے سانو وکھاؤ مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر پلا پیر دا پڑیا تے رنگ لا گیا نا پیری مریدی دا لوکو سواد آ گیا نا میرے آقا علیہ السلام نے چادر لا کے اپنے یار دے حوالے کر دیتی تے میرے آقا علیہ السلام نے ہمیں تو نہیں فرمایا کہن لگے تجھے بندے تو چادر ہی منگنی شروع کر دیتی اور کہن لگے گل چادر دی نہیں سی جیری چیز میرے
پاک محمد دے بٹن نال ٹچ ہو جائے انہوں کدے بھی جہنم دی اگ نہیں سار سکتی تے آقا علیہ السلام نے احمد نہیں فرمایا او پتھر مارن والے یاراں جے تو میرے والے آویں ایسا سینے نال لگاواں جے تو سدھائی جنت جاویں اللہ پاک دا قرآن ارشاد فرما رہا ہے لقد من اللہ علی المؤمنین میں مومنین تے احسان کر دیتا ہے اس لیے میرے بھائیو میرے مصطفیٰ دی زندگی پاک ہے میرے مصطفیٰ دی زندگی ساری زندگی بے داغ ہے آپ صلی اللہ علیہ وسلم ساری کائنات واسطے بہترین نمونہ بن کر آئے نے اللہ پاک صلی اللہ علیہ وسلم دے سیرت طیبہ تے چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین